پڑھن دے نال بندہ بالکل نرم دل بن جاندا ہے۔ بے شک سبحان اللہ۔ سرکار علیہ الصلوۃ والسلام دی شہزادی حضرت زینب رضی اللہ تعالی عنہ آپ مکے تو مدینے والے ہجرت کر رہی نے، آ رہی نے تے راستے دے اندر ایک ظالم نے ایسی سخت تلوار ماری کہ آپ نے جناب جان ختم کر دیتی، اور آپ نو اللہ ایک بیٹا یا بیٹی عطا کرن والا سی، اور انہاں دا حمل بھی ضائع ہو گیا۔ جدوں سرکار علیہ الصلوۃ والسلام نے یہ شہزادی دی خبر حضور تک پہنچی کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے نال انج ہویا ہے، سرکار علیہ الصلوۃ والسلام اکھاں چوں اتھرو تے ضرور کڈے، لیکن جیڑا بندہ مارن والا سی او دے کولوں بدلہ نہیں لیا، بلکہ فرمایا جا تینوں میں معاف کر رہا۔ ایو میرے آقا دی سیرت ہے، ایو میرے آقا دا کردار ہے۔ اچھا تساں مینوں دسو، اللہ نہ کرے تواڈی دھی تے حملہ ہوئے، میری بہن تے حملہ ہوئے، اساں برداشت نہیں کر سکدے، تے دسو کائنات دی سردار دی دھی تے حملہ ہویا، اللہ دے محبوب نے سانو معاف کر کے دسیا لوگو میں محمد کائنات دا سردار ہاں، انبیاء دا سردار ہاں، لیکن توانو میسج دے رہے ہاں، لوگ تواڈے نال ماڑا بھی کرن گے، لوگ توانو ظالم بھی آکھن گے، لیکن جیڑا بندہ محمد دی شریعت دا تابعدار ہوئے گا او اے نہیں آکھے گا میں بدلہ قیامت والے دن لاواں گا، او اے نہیں آکھے گا میں جناب پولیس تو تیرا انتخاب کراواں گا،